ویسے تے سفر جیہڑا نا تقریباً 2010-11 توں میں سٹارٹ کیتا ہویا، لیکن وچ تھوڑا جیہا گیپ گوپ آ گیا، گھر واپس آ گیا۔ فیر مسلسل 2016 توں مسلسل میں یعنی کہ پردیس دے وچ ہی ہاں۔ لیکن کدی کدی، کدی کدی، ہر واری نہیں، بہت کدی کدی، یعنی کہ اکثر اوقات اس طرح ہوندا کہ دل بہت اداس ہو جاندا ہے نا، دل مایوس جیہا ہو جاندا ہے، گھر چھڈ کے جان نوں دل نہیں کردا۔ تے گائز، سامنے گڈی وی مینوں لگدا آ گئی ساڈی۔ اوہ دیکھو، شاید تہانوں نظر آ رہیا ہووے گا، کیونکہ ہجے لائٹ دوسری تاں دوروں نظر آ رہی، ایہہ تہانوں سکرین لائٹ نظر نہیں آ رہی۔ میں تہانوں سکرین لائٹ دکھانا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ایتھوں دے، مطلب ساڈے جیہڑے اس روڈ تے گڈیاں جاندیاں ہن نا، ایہناں دی باہر دور توں پہچان ہو جاندی ہے کہ بھئی، پتہ نہیں، ہن میں کوشش کرنا کہ تہانوں نظر آ جاوے، کیونکہ ایہناں دوسریاں لائٹاں چلائیاں ہوئیاں نا اپر۔ ایہہ دیکھو ہارن آ رہیا، ایہہ اپر دیکھو تھوڑا تھوڑا جگمگ جگمگ جیہی نظر آ رہی۔ ایہہ میرے سسرال والی طرفوں ہی آ رہیا ہے، ایہہ گڈی آ رہی ہے تونسے توں، یعنی کہ آ رہی تونسہ شریف توں جا رہی ہے لاہور والے پاسے۔ تے میں انشاءاللہ اپنے سٹاپ تے بیٹھاں گا اور جاواں گا چوک اعظم۔ ایہہ گڈی آ گئی ہے جی، گڈی نوں روکن دی کوشش کرنے آں، اللہ پاک خیر کرے۔ رک تے گیا جی، رک گیا، رک گیا تے مگر وی ٹائم لگا ہویا۔ اچھا جی، السلام علیکم گائز۔ میں اصل چ روڈ تے کھلوتا ساں تے تہاڈے نال سلام کرنا بھل گیا۔ میں کہیا چلو میں گڈی چ بہہ کے فیر کر لاں گا۔ اپنے نال کیمرہ مار نہیں سکدا کیونکہ میری بیک سائیڈ تے بیٹھی ہوئی ہے لیڈیز۔ تے السلام علیکم ہو گیا جی ایوری ون گائز، میں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی ولاگ 133 توں میرا اس ٹائم، اور میرا فیس بک پیج وی بن چکیا ہے۔ اور دیکھو کہ آہ گڈی دی ایہہ ویکھو حالت، میرے کول کیمرہ صحیح طریقے نال بنایا ہی نہیں، مطلب نا پکڑیا نہیں جا رہیا، ویڈیو نہیں بنائی جا رہی۔ اتنی کو سپیڈ، اتنا کو مانڈو لایا ہے نا ایہناں نے۔ 11 کلومیٹر ہے بس، میرے بہندے بہندے سمجھو کہ بھئی چوک اعظم وی آ گیا۔ 7-8 منٹاں دے وچ ایہنے چک ماریا، حالانکہ رستہ وی صحیح پراپر نہیں ہے ہجے، اور سڑک صحیح بنی ہووے تے فیر تے پتہ نہیں کی کرنا۔ بہت یعنی کہ تیز رفتار گڈیاں نیں ماشاءاللہ۔ رات the time اک تے اصل ٹریفک گھٹ ہوندی ہے نا، اس وجہ توں فیر بہت جلدی سفر کھچیا جاندا، یعنی کہ نا ٹائم دی بہت بچت ہو جاندی ہے۔ ایہہ ہے نا جی، ایتھوں دے بمب ٹائم نیں، بمب ٹائم، چیتا، مشہور ٹائم نیں تونسہ والے، کھنڈ کے رکھ دے۔ ماشاءاللہ چوک اعظم اتنا کو رش ہوندا نا، 1 منٹ دے وچ پتہ نہیں کتنیاں گڈیاں آندیاں نیں۔ 11:15 دا ٹائم دتا سی گڈیاں نا، 11:15 وی ہو گئے اور ایہہ گڈی آ رہی، دیکھنے ایہہ ہے کہ یا کوئی ہور ہے۔ ایہہ لو جی، ایہہ تے کوئی ہور آ گئی، ملتان ٹائم، پنڈی توں آ رہیا ملتان۔ اڈے دے اتے ماشاءاللہ موج ہوندی ہے نا، جدوں آؤ تے کھان پین نوں مطلب ماشاءاللہ صحیح پوائنٹ ملن لگے ہوئے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ سارے، کوئی برگر والا، کوئی چیز والا، کوئی ٹکا بوٹی، کوئی جوس، کوئی ملک شیک، کوئی کس طرح۔ ایہہ ہے جی ملتان روڈ ادھرلی سائیڈ تے، اور ادھر اگے، ادھر جیہڑا اس سائیڈ توں آؤٹ سائیڈ ہے، اوہ سامنے اگوں تہانوں موٹر سائیکل دی لائٹ آ رہی ہے۔ ایہہ مطلب پنڈی روڈ ہے، پنڈی والی سائیڈ توں گڈی ادھر نوں آندی ہے۔ اور ایہہ جیہڑا تہانوں سامنے ادھر روڈ نظر آ رہیا گرین برگ والی سائیڈ تے، اور ایہہ سائیڈ مطلب یعنی کہ نا ایہہ والی، ایہہ سائیڈ ہے میرے گھر والا روڈ، ٹھیک ہے، چوک اعظم توں لیہ روڈ، ایہہ والی سائیڈ۔ چوک اعظم توں تسی اتر کے دیکھو گے نا مغرب والی سائیڈ نوں تے میرا روڈ آندا ہے۔ اور ایہہ جدھر نوں ایہہ گڈی جا رہی ہے، ایہہ ہے فیصل آباد لاہور روڈ۔ گائز، کوئی قسمت دی گل ہے، دیکھو 11 وج کے 47 منٹ ہو گئے ہے۔ ایہہ دیکھو گائز، خاص طور تے لاہور والے جتنے وی ہن نا، لاہور لاہور ایہہ کہندے نیں نا، ایہہ دیکھو ساڈے کول وی چوک اعظم دے وچ وی چھوٹا لاہور ہے، ٹھیک ہے، اور ایہہ بہت پرانا چھوٹا مینار پاکستان ہے، اور ایہہ یعنی کہ طارق عزیز شو لگدا ہوندا سی، اس دے اندر وی اس دا ذکر ہویا گیا، ٹھیک ہے۔ ایہہ کوئی ہن نہیں بنیا یا کوئی دیکھا دیکھی نہیں، بہت پرانا مطلب ایہہ مینار پاکستان ہے۔ دیکھو، ہے چھوٹا لیکن ہے بہت پرانا اور تاریخی مینار پاکستان۔ ایہہ ہے ساڈے چوک اعظم دی خاص پہچان۔ جاب کرنا نا کوئی اتنا آسان کم نہیں ہے۔ پرائی جاب یعنی کہ نا، جیہڑا کہندے نیں کہ پرایا کم بہت مشکل ہے۔ 11:47 میں تہانوں پہلے دکھایا ٹائم، اس بعد ہن 12:30 تقریباً ہو چکے نیں، اجے تک گڈی نہیں پہنچی۔ میں شامیں کہہ رہیا نا کہ میرا دل بہت پریشان ہے۔ جدوں اس طرح پریشانی ہوندی ہے نا، کوئی نہ کوئی مسئلہ ضرور بندا ہے۔ نوکری والے تاں کہندے نیں کہ بھئی توں جان بجھ کے لیٹ کیتا۔ میں تہانوں ٹائم دکھانا، ٹائم دیکھو کی ہویا۔ اجے میں ہن آیا ہاں، میری کال توں فوراً بعد میں دوبارہ ریکارڈنگ کر رہیا۔ اجے اوہ قاضی آباد کہہ رہے کہ اسی پہنچے ہاں، قاضی آباد توں اگے اجے کم از کم 15 توں 20 منٹ لگ جان گے۔ اور ٹائم دیکھ لو کہ کی ہو گیا۔ ایہہ دیکھو چوک اعظم، مینار پاکستان، اور ایہہ دیکھو ٹائم، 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 ٹائم۔ اوئے آ جا، اوئے آ جا۔ ایہہ دیکھو، ایہہ چیک کرو، 12 وج کے 34 منٹ اے ایم۔ نظر آ رہیا۔ گڈی دا یقیناً ٹائم ہون والا، گڈی آن والی اے، اللہ خیر کرے۔ کوشش کراں گے کہ گڈی دے اندر جا کے میں ولاگ بنا لواں، لیکن اوہدی اک پرابلم اے کہ اس دے اندر ٹوٹلی ہی تقریباً پٹھان ہوندے آ اور اوہناں دیاں نال فیملیز ہوندیاں۔ کیونکہ بھساول ڈیم دے نام توں مشہور اے اور ٹوٹلی ہی اس دے اندر پٹھان ہوندے۔ کوئی مطلب چند اک سواری، اگر مطلب سمجھو کہ 50 سواری بیٹھی ہوئی اے نا، 50 سیٹ اے، اوہدے وچ چار توں یا پنج بندے ہون گے ادر، باقی سب پٹھان ہوندے ٹوٹلی اور اوہناں دی فیملی ہوندی اے۔ اس وجہ توں ہو سکدا کہ شاید گڈی دے اندر ولاگ بنانا مشکل ہو جاوے۔ کوشش کراں گا کہ میں گڈی دے اندر ولاگ بناواں۔ ایہہ ویکھو گائز، آہ ٹائم ہو گیا، دیکھ رہے ہو نا۔ تے ہن گڈی آئی اے، بس میں بیٹھا تے فوراً، بس میں سمجھو کہ 1 منٹ پہلے گڈی پہنچی۔ تقریباً 1.5 گھنٹہ گڈی لیٹ۔ جی گائز، ایہہ جگہ جی اسی ایتھے پہنچ گئے آں صبح دے ٹائم تے، اور نماز صبح ادا کیتی اے۔ ماشاءاللہ، تے اللہ پاک خیر کرے۔ بس ہن ویکھنے آں اپنا سفر اگے تھوڑا ہی رہ گیا، پتہ کرنے کہ کنا کو سفر اے۔ ڈیوٹی تے وی میرا خیال اے ویسے میں ہو تے لیٹ ہی جانا۔ استاد ماشاءاللہ، استاد جی ناشتہ کر رہا ہے۔ اچھا، یہ لیٹ کیوں ہو گیا تھا؟ کیا وجہ بنا تھا ادھر؟ ہاں؟ گلاس کا ہے، گلاس کدھر ہے؟ ادھر پڑا ہے۔ نہیں، کدھر رش تھا؟ فتح پور کے پیچھے؟ کس چیز کا؟ اوہو، ابھی کتنا رہ گیا آگے رحیم یار؟ وہی میں کہہ رہا، میں نے کہا تقریباً ادھر پہلے آپ 4:45 یا 5:15 پہنچ جاتے تھے نا چوک پٹھانستان، ایسے ہی ہے نا؟ جی گائز، اسی ہن پہنچے آں شہر دے وچ، مطلب سمجھو باہروں باہر ظاہر پیر، جتھے اسی نماز پڑھی اے، اوہ ہیگا سی ظاہر پیر انٹرچینج۔ سی پیک توں اسی اتر کے نال ہی روڈ دے اُتے سی پیک دے نا انٹرچینج دے اُتے مسجد وغیرہ، سٹاپ وغیرہ، اُتھے ہوٹل، اُتھے نماز پڑھی سی۔ ہن ایہہ ظاہر پیر سٹی دا چوک، بائی پاس چوک اے باہر، شہر دے نال نا باہر، اُتھے اسی کھڑے آں۔ سواریاں وغیرہ اتر رہیاں نیں ظاہر پیر والیاں نا۔ تے بس ایتھوں سواریاں لاہ کے فیر انشاءاللہ اللہ خیر کرے اگے روانگی ہوئے گی۔ ایتھوں تقریباً ایہہ کوئی گھنٹہ کو ہور لگ جانا، اگے ہور گھنٹہ، سوا گھنٹہ ہور لگ جانا، فیر جا کے پہنچاں گے۔ لو جی، گڈی ساڈی چل پئی، اللہ خیر کرے، ظاہر پیر توں۔ اگے ہن ویکھنے آں کہ کنا ٹائم، اسی کدوں پہنچنے، کیونکہ لیٹ ہوئے آں تے تھوڑا جیہا نا گڈی بھجا تے کافی رہے نیں۔ تے باقی ویکھنے آں، اللہ خیر کرے، فیر ہن جیہڑی دیر ہونی سی اوہ تے ہو گئی۔ تے جو پٹھانستان لا دینی سی گڈی، اج ایہناں نے لاہ تا تھلی چوک، ایتھے کھلو گئے آں، سامنے گڈی سی اور پورے 6 وجے پہنچ گئے آں تھلی چوک رحیم یار خان اور چل رہے آں اگے دی طرف۔ جی گائز، میں پہنچ چکے ہاں رحیم یار خان تے ہن چلنے کر کے دادا پارک پہنچنے فٹافٹ۔ ایہہ میں جیہڑی گلی جا رہیا ہاں، میرے کول میرے اپنے گھر والی گلی رحیم یار خان۔ تے چل کے کرنی ڈیوٹی دی تیاری، ڈیوٹی دی تیاری کر کے فٹافٹ پہنچنے ڈیوٹی تے، کیونکہ بالکل ہن 6 وج کے تے کچھ منٹ ہو چکے اور ڈیوٹی جیہڑی ساڈی 6 وجے بالکل ایکوریٹ سٹارٹ ہو جاندی۔ امید کردا ہاں تہانوں ساڈی ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی ہو تو لائک کر دیا کرو اور چینل تے اگر پہلی ویڈیو دیکھ رہے ہو تو چینل نوں سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن کلک کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔